رات۔ اوئے بہہ جا بھنڈا، صبح کم تے جانا ای۔ آ جوگی توں یاد آیا، کیہڑا میں جوگی پیراں دے میلے چل گیا گاؤن۔ اچھا، گاؤن چل گیا۔ او مینوں کہندے تینوں چھلا آؤندا ای۔ کیہڑا چھلا؟ کہندے گرداس مان صاحب دا چھلا۔ پر توں کی کہیا؟ میں کہیا نا جی، اوہدیاں انگلاں موٹیاں، میریاں پتلیاں۔ آ لو جی، مینوں ایہدی سن لو گل۔ سنا دے۔ ایہدے وج گئی گٹے تے سٹ۔ آ ڈاکٹر کولے چلا گیا۔ ڈاکٹر نوں جا کے کہندا، ڈاکٹر صاحب، ٹانکے لاؤنے، کنے پیسے لوو گے؟ کنے پیسے؟ ڈاکٹر کہندا، 3000۔ 3000۔ اگوں ڈاکٹر نوں کہندا، ڈاکٹر صاحب، ٹانکے لاؤنے، کڑھائی نہیں کرنی، زور نہیں لاؤنا، دو دن جا کے چیڑیاں نہیں اڈاؤنی۔ اج ججمانو ایہدی سن لو۔ سنا دے۔ کیہڑا حلوائی دی دکان تے چل گیا۔ حلوائی دی دکان تے چل گیا۔ اوتھے جا کے دتا سموسے the order. Order دتا۔ ویٹر نے جوں ہی سموسا دھریا میز تے، چکیا سموسا، کدے اوں دیکھے، کدے اوں دیکھے۔ کدی اوں دیکھے، کدی اوں دیکھے۔ ویٹر کہندا، سر، کی دیکھدے او؟ کی دیکھدے او؟ کہندا، چیک کردا آلو کدھروں واڑے نیں، وچے مٹر، وچے پنیر، بڑے سواد سی۔ ہائے ہائے ہائے۔ آ لو جی، مینوں تسی ایہدی گل سنو۔ سنا۔ ایہدا ہو گیا نواں نواں ویاہ۔ نواں نواں ویاہ۔ اپنی گھر والی نوں کہندا، بھاگوانے، نھیرا ہو گیا، کنڈی لا دے۔ کنڈی لا دے۔ او نھیرا ہو گیا، کنڈی لا دے۔ کنڈی لا دے۔ اگلی باہروں لا کے چلی گئی۔ اج ججمانو، ایہدے ویاہ دی سن لو۔ سنا دے۔ ایہدا ہویا نواں نواں ویاہ۔ ہویا۔ بھج کے گھرے گیا۔ کہندا، بھاگوانے، دوا دو کپڑے پیک کر لے، آپاں ہنی مون تے جانا۔ ہنی مون تے جانا اے۔ اگوں مراثن ایڈی سدھری، کہندی، جی میں تاں بھانڈے مانجدی آں، بےبے نوں لے جاؤ۔ ہنی مون کی ہوندا؟ کہندی، جانو، کچھ ایسا کرو میں تڑپ جاواں۔ کچھ ایسا کرو میں تڑپ جاواں۔ کچھ ایسا کرو میں تڑپ جاواں۔ میں تڑپ جاواں۔ مراسی نے گٹے تے بیڑی لا دتی۔ اج ججمانو ایہدی سن لو۔ سنا دے۔ اینوں ہو گیا بچپن چ پیار۔ پیار ہو گیا۔ ایہدی سہیلی نے اینوں بڑا کٹیا۔ بڑا کٹیا۔ بڑا کٹیا۔ بڑا کٹیا۔ ایہنے آپدی سہیلی نوں اک شعر سنایا۔ کیہڑا؟ کہندا، میری جانِ جگر، جانِ تمنا۔ میری جانِ جگر، جانِ تمنا۔ میری جانِ جگر، جانِ تمنا۔ جانِ تمنا۔ اور اینوں آ تیریاں ناساں بھننا۔ بڑا کٹیا۔ نا بچپن وچ اینوں وی ہو گیا پیار۔ پیار ہو گیا۔ آ کڑی گانا گایا کرے، کہندی، دھیرے دھیرے سے میری زندگی میں آنا۔ دھیرے دھیرے میری زندگی او دھیرے دھیرے سے میری زندگی میں آنا۔ زندگی میں آنا۔ آ مراسی اینا دھیرے دھیرے گیا، جدوں کول گیا تاں جواکاں دی ماں۔ اج ججمانو ایہدی سن لو۔ سنا دے۔ ایہدے نال کڑی سیٹ ہو گئی ایم ایس سی کیمسٹری۔ اچھا، ایم ایس سی کیمسٹری دی۔ تیجے دن اوہ چھڈ گئی۔ تیجے دن اوہ چھڈ گئی۔ مراسی ذات کہندی، بمب بناؤنا سکھا۔ R D X کنا پیندا، سارے اڈاؤندے نیں، دھماکا کرنا۔ ہائے ہائے ہائے۔ لے ایہدے نال وی کڑی سیٹ ہو گئی فوڈ پروسیسنگ دی بئی۔ Food processing. آ فوڈ پروسیسنگ دی کڑی سیٹ ہو گئی، تیجے دن اوہ چھڈ گئی۔ اوہ کیویں؟ سالا بسکٹ ہی بنوائی گیا۔ اج ججمانو ایہدی سن لو چول دی۔ ایہنے نواں نواں رکشہ لیا۔ رکشہ لیا۔ اڈے تے کھڑا۔ اڈے تے کھڑا۔ آ کے سواری کہندی، بھائی صاحب، 22 نمبر پھاٹکاں تے جانا، چلو گے؟ چلو گے؟ کہندا، چل تے وڑاں، رکشے کولے کون کھڑو؟ چوری ہو چکا۔ تہانوں پتا کہ مراسی ذات پہلاں توں بڑی گنی ہوندی اے۔ مراسی ذات بڑی گنی۔ او بڑی گنی ہوندی جے۔ بڑی گنی ہوندی۔ آ کسے ڈائریکٹر نے ایہدا کالج چ کرا لیا داخلہ، کہندے پنج ست آئٹماں کٹھیاں کرواواں گے۔ ساریاں آئٹماں۔ آ یونیورسٹی نے لوک میلہ وی کٹھا ہی کر چھڈیا۔ کٹھا ہی کر۔ کہندے پنج ست آئٹماں کٹھیاں کرواواں گے۔ اچھا۔ ایہنے بھنڈ تاں کرنی کرنی سی، کسے ڈائریکٹر نے اینوں مائم وچ وی لے لیا۔ مائم چ لے لیا۔ او مائم اینی سوہنی چل رہی سی، اینی سوہنی چل رہی سی، ایہنے ڈسکوالیفائی کرا دتی۔ او کیوں؟ مراسی ذات کتھے گجھی رہندی، مائم وچ وی ڈائیلاگ بول۔ ایہدے گھر والی دی سن لو جی۔ سنا دے۔ ایہدے گھر والی 10 پڑھی آ، ہسپتال چ کمپاؤنڈر لگی۔ کمپاؤنڈر لگ گئی۔ ایڈی چول، ایڈی چول۔ ستے پئے مریض نوں اٹھا کے بولدی، کہندی، اٹھ، نیند والی دوائی لے لا۔ آ لو جی، اک دن ٹرین وچ سفر کرن ڈیا۔ سفر کرن ڈیا۔ آ کسے آ کے کہندے، ہائے، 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 بدھائی دے دے۔ بدھائی دے دے۔ اگوں کہندا، سٹاف ممبر۔ اج زمانہ شعر سن۔ سنا دے۔ لے سنو شعر۔ سنا۔ الیکٹریکل شعر۔ کیوں، کرنٹ ماردا اے؟ کرنٹ ماردا اے۔ اچھا، سنا دے۔ غور نال سنیں۔ سنا دے۔ بھائی، بجلی آتی ہے، بجلی جاتی ہے۔ بھائی، بجلی آتی ہے، بجلی جاتی ہے۔ بجلی آتی ہے، بجلی جاتی ہے۔ او بجلی آتی ہے، بجلی جاتی ہے، بھنڈا اگے۔ اگے ٹرانسفارمر چیک کرو، نقص لگدا ای۔ باہر کمال، بجلی اڈ گئی۔ ہائے، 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 ہائے۔ لو ججمانو، ایہدی سن لو گل۔ سنا۔ اک دن پھر ٹرین وچ سفر کرن ڈیا سی۔ اچھا۔ میں کول آ کے دیکھیا، ٹی ٹی ایہنوں کٹی جاوے۔ اوہ کیوں کٹی جاوے؟ میں پچھیا، "جناب، کی ہویا؟" کی ہویا؟ کہندا، ایہہ میرے توں ہی پچھن ڈیا کتھے اترنا۔ تاں ہی رکیا، بے عزتی کرا لئی۔ رہن دیا کر۔ لے بھنڈا، اک ہور شعر سن۔ سنا دے۔ جے آدم نہ ہوندا تے دانا نہ ہوندا۔ دانا نہ ہوندا۔ جے سمندری نہ ہوندی تے رجانا نہ ہوندا۔ رجانا نہ ہوندا۔ او نور جہاں نہ ہوندی تے گانا نہ ہوندا۔ گانا نہ ہوندا۔ جے تہاڈی بڑھی توریاں نہ کھاندی تاں تیرے ورگا نیانا نہ ہوندا۔ بڑیاں چولاں ماریاں، کوئی چج دی گل سنا۔ لے فیر چج دی گل سنانی اے۔ سنا دے۔ ایہہ ملک اے بڑھے تے مکاراں دے ہتھ۔ بڑھے تے مکاراں دے ہتھ وچ۔ ایہہ سیاست اے ان پڑھ گواراں دے ہتھ۔ ان پڑھ گواراں دے ہتھ وچ۔ اوئے اس ملک دا خیال رکھیو، شیشے دا ملک اے لوہاراں دے ہتھ۔